الرحمن الرحیم۔ حضرت سیدنا امام محمد بن اسماعیل البخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ نے اپنی حدیث پاک دی لکھی ہوئی کتاب صحیح بخاری دے اندر کتاب الاستئذان دے اندر اپنی سند دے نال حضرت سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ انہاں کولوں روایت کیتا ہے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ پیارے آقا حضور جان جانا خاتم النبیین رسول اکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، ایاکم والجلوس فی الطرقات، رستیاں وچ بیٹھنے تو بچو۔ فقالوا یا رسول اللہ ما لنا من مجالسنا بد نتحدث فیہا، صحابہ کرام علیہم رضوان نے عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بعض اوقات ساڈے واسطے انہاں مجالس وچ بیٹھنا ضروری ہوندا ہے، کیونکہ اسی اتھے بہ کے باہم کسی مسئلے تے گفتگو کرنے ہاں۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جواب وچ ارشاد فرمایا، فَإِذَا أَبَيْتُمْ إِلَّا الْمَجْلِسَ فَأَعْطُوا الطَّرِيقَ حَقَّهُ، کہ اگر تہاڈا اتھے بیٹھنا ہی کسی وجہ تی ضروری ہو جائے تو پھر رستیاں دا حق ادا کریا کرو۔ قالوا وما حق الطریق یا رسول اللہ، صحابہ کرام نے عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رستے دا حق کی ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جواب وچ ارشاد فرمایا، غض البصری، رستے دا پہلا حق وے اپنیاں نظراں نیویاں رکھیا کرو، پست رکھیا کرو۔ وکف الاذی، دوسرا حق اے وے کسے نوں بھی تکلیف دینے تو اپنے آپ نوں روک کے رکھیا کرو۔ یعنی تسی رستے تے بیٹھ گئے اور رستے تو مراد بالکل رستے کنارے تے تسی ہن کسے نوں بھی تکلیف نہیں دینی۔ ویسے بھی بندہ مومن دی شان ہے کہ وہ کسی نوں تکلیف نہیں دیندا۔ تیسرا حق نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، ورد السلام، تے سلام دا جواب دیتا کرو۔ اس کے بعد نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، والامر بالمعروف والنہی عن المنکر، اچھائی دا حکم دیا کرو تے برائی تو روکیا کرو، اے بھی رستے دا حق ہے۔ دیکھ لو دین اسلام او دین ہے جس نے ہر قسم دا حق بیان فرمایا ہے کہ رستے دے کنارے تے اگر کوئی بندہ بیٹھدا ہے کسی ضرورت تو اس نوں بھی آداب سکھلائے گئے نے کہ اپنے اس رستے دے حق تو ادا کرنے نے۔ حضرت سیدنا امام ابن بطال رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ ارشاد فرماندے نے، اہل علم اور اہل فضل نو رستیاں دے کناریاں تے بیٹھنے دی اجازت ہے، کیونکہ وہ راستے دا حق ادا کر سکدے نے۔ اور جس بندے نو پتہ ہوئے کہ میں رستے دا حق ادا نہیں کر سکدا، مطلب اپنی نظر دی حفاظت نہیں کر سکدا، لوکاں نو میں تکلیف دینے تو باز نہیں آ سکدا، اچھائی دا حکم نہیں دے سکدا، برائی تو نہیں روک سکدا، او حتی الامکان پھر رستیاں دے کناریاں تے بیٹھنے تو اپنے آپ نو بچا کے رکھے، تاکہ جڑا شریعت نے او دے ذمے حق لگایا وے وہ حق وچ جڑی وہ کول غفلت ہو رہی ہے کم از کم اس غفلت تو تے بچ سکدا ہے نا۔ اللہ تبارک و تعالی
ਸਾਨੂੰ ਦੀਨ ਇਸਲਾਮ ਦਾ ਫਹਮ ਨਸੀਬ ਫਰਮਾਏ اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے وما توفیقی الا باللہ۔